اپنی تے ساڈی طاقت دا وزن کرنا جے تے سانوں آزاد کر کے وکھاؤ، آزاد کر کے وکھاؤ۔ السلام علیکم، میں طارق ثانی۔ جیندے رہو، وسدے رہو۔ میرا اج دا جیہڑا موضوع ہے، اوہ ہے سپر ہٹ فلم دا ناکام ہیرو۔ اور میں تہانوں عرض کراں کہ اس ویڈیو نوں تسی پورا ویکھنا ہے، اگے نہیں کرنا، تاکہ تسی اچھی معلومات توں محروم نہ رہ جاؤ۔ اور اس ہیرو دے بارے میں تہانوں تفصیل نال دساں گا کہ اوہدے فلاپ ہون دی کی وجہ سی۔ اج میں اپنے دور دی اک سپر ڈوپر ہٹ فلم دا ذکر کرن جا رہیا ہاں اور تہانوں دساں گا کہ ایہہ فلم سپر ہٹ رہی، پر ایہدا جیہڑا ہیرو سی اوہ ناکام رہیا۔ اور اوہدی ناکامی دی وجہ کی سی؟ اس فلم دی جیہڑی کہانی سی اوہ بڑی شاندار سی اور اس فلم دا جیہڑا میوزک سی اوہ وی بڑا شاندار سی، یعنی کہ ایہدے پچھے جیہڑی ٹیم سی اوہ وی بڑی شاندار سی، یعنی کہ بڑے نامی گرامی ایکٹراں نے اس فلم دے اندر کم کیتا سی۔ اس فلم دے اندر مصطفیٰ قریشی سی۔ نہیں، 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 اوہدے نال کھیڈنا۔ بابرا شریف سی۔ تینوں تیری جنت دی سونہہ ای۔ دس۔ افضال احمد سی، بہار سی۔ اور اس توں علاوہ جیہڑے ڈائریکٹر سن، الطاف حسین، نامی گرامی ڈائریکٹر سن۔ اس توں علاوہ چوہدری اسماعیل صاحب، جنہاں نے فلم سالا صاحب بنائی۔ اس توں علاوہ میوزک وجاہت عطرے نے دتا سی۔ اس فلم دے جیہڑے گلوکار سن، اوہ مسعود رانا سن، نور جہان سن، مہناز سن۔ بہت اچھی، یعنی کہ اس فلم دی جیہڑی ٹیم سی، اوہ بہت اچھی سی۔ اور اینی اچھی ٹیم اور اینی اچھی کاسٹ، اوہدے نال نواں ہیرو تے نویں ہیروئن، ایہناں دوناں نوں چانس دتا گیا سی اور اچھی فلم اک بنائی گئی۔ اک اچھی فلم بنا کے اس فلم نوں ریلیز کیتا گیا سی اور ہیرو ہیروئن نویں ہون دے باوجود ایہہ فلم سپر ڈوپر ہٹ رہی۔ اگر اسی ماضی چلے جائیے تے اداکار شان سی، اوہدی پہلی فلم بلندی ریلیز ہوئی۔ اس توں بعد اوہدے سمجھ لو کہ فلماں دی لائن لگ گئی۔ معمر رانا دی پہلی فلم ہٹ ہوئی، اس توں بعد اوہدے پچھے فلماں دی لائن لگ گئی۔ جان ریمبو دی پہلی فلم ہیرو ہٹ ہوئی، اس دے بعد اوہدے پچھے فلماں دی لائن لگ گئی۔ لیکن ایسا بدقسمت ہیرو سی جیہدی پہلی فلم سپر ڈوپر ہٹ گئی، لیکن اس توں باوجود ایہہ ہیرو ناکام رہیا۔ حالانکہ سوشل میڈیا دا دور ہے، بڑے لوک کھچاں ماردے ہن، بڑے لوک ایسے ایسے کم کرن جیہڑا ویکھنے دے قابل نہیں ہوندے، اس دے باوجود اوہ لوک ہٹ ہو جاندے ہن۔ یا ایہہ ہوندا کہ فلم تہاڈی ڈیڈ فلاپ ہو گئی ہے، ہیرو ہٹ ہو گیا ہے، لیکن ایتھے الٹا کم ہویا ہے۔ ہیرو دی فلم تے جیہڑا نا سپر ہٹ گئی، لیکن ہیرو اوہدا جیہڑا نا اوہ ڈیڈ فلاپ ہو گیا۔ اس فلم دے بارے چ میں تہانوں دساں گا اور اس ہیرو دے بارے چ میں تہانوں دساں گا کہ اوہ ہیرو کس وجہ توں فلاپ ہویا ہے۔ اس فلم دا نام سی دنیا۔ 3 اپریل 1983 بروز جمعہ ریلیز ہون والی دنیا اپنے دور دی اک ہٹ فلم سی اور اس فلم دی کہانی بڑی شاندار سی، اس فلم دے گانے بڑے شاندار سن۔ اسی تیرے ای دیوانے آں، دیوانے اللہ جانے۔ تیرے دیوانے آں، دیوانے اللہ جانے۔ اپنے دور دا، اس دور دا سپر ڈوپر ہٹ گانا سی۔ گلی محلے، ٹرکاں تے، بساں تے ایہہ گانا چلیا سی اور فنکشناں دی ایہہ گانا جان ہوندا سی۔ دن کیویں کلیاں گزاراں، دن بڑے لمبے ہوندے نیں۔ دن بڑے لمے ہوندے نیں، ہائے دن بڑے لمے ہوندے نیں۔ اس توں علاوہ بابرا شریف دے اُتے اک دو گانے جیہڑے نیں اوہ وی بڑے اچھے سن۔ اک وعدہ کر لے، اک وعدہ کر لے۔ اور جیہڑی نویں ہیروئن چندا سی، اس نے بڑا اچھا کم کیتا سی۔ اور جیہڑا نواں ہیرو ہے، اس ہیرو دا نام سی عظیم۔ عظیم نے اس فلم دے اندر اکبر خان دا کردار ادا کیتا ہے۔ یاداشت تے قانون دیاں کتاباں وچ وی میرا ناں اکبر خان ہے۔ کہ ایہہ دنیا فلم ہے، ایہہ یوٹیوب تے موجود ہے۔ تسی جا کے ویکھو کہ اس جیہڑا منڈا ہے، اس نے بڑا ہی زبردست کم کیتا ہے، بڑا ہی اچھا کم کیتا ہے۔ اس فلم دے دو سپیل ہن۔ اک سپیل دے اندر جیہڑا اکبر ہوندا ہے، اوہ شریف ہوندا ہے، اپنی بیوی دے نال خوشحال زندگی گزار رہیا ہوندا ہے۔ بیوی دے قتل توں بعد جدوں اوہدی بیوی قتل ہو جاندی ہے، اوہ اکبر ڈاکو بن جاندا ہے۔ اور پہلے رول وچ زبردست پرفارمنس سی اور دوجے رول دے اندر وی اس نے بڑی زبردست پرفارمنس دتی ہے۔ دوسرا جیہڑا سپیل ہوندا، یعنی کہ دوسرا جیہڑا اودوں سمجھ لے کہ اوہدا سپیل چلدا، اوہدے اندر بابرا شریف نے اوہدے نال ایز اے ہیروئن کم کیتا ہے۔ پہلے سپیل دے اندر چندا جیہڑی نویں لڑکی سی، اس نے کم کیتا ہے۔ اور اس بدقسمت ہیرو دا ایہہ قصہ وے کہ اس فلم دی سپر ہٹ کامیابی توں بعد میں اس ہیرو نوں کسے فلم دے اندر نہیں ویکھیا۔ حالانکہ ہونا ایہہ چاہیدا سی کہ اس فلم دی کامیابی توں بعد اوہدے پچھے اک لین لگ جاندی، اوہ انڈسٹری دے اندر اوہنوں بہت سارا کم ملدا، لیکن اوہ بدقسمت ہیرو اس فلم توں بعد مینوں کسے ہور فلم دے اندر نظر نہیں آیا۔ اور مینوں ایہہ سمجھ نہیں کہ اوہ وچارہ فلاپ کیوں ہویا اے۔ کم اچھا سی، شکل و صورت وی اچھی سی، فلم اچھی سی، گانے اچھے سن۔ اوہدے جیہڑے لکھاری سن بشیر نیاز، اوہ وی بہت وڈا نام سی۔ اس دے باوجود اوہ فلم تے کامیاب ہوئی، پر اوہ ہیرو ناکام ہو گیا۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، تاکہ اس طرح دی بہت اچھی اچھی ویڈیو لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو سکاں۔